اے دوویں بھائی جڑے نے اے جنتی جواناں دے سردار نے عظمت اے ملی ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا احادیث سنو، آپ علیہ السلام فرمایا کر دے حضرت حسن دا اتلا تڑ یعنی تے منہ تے اے متا حضرت حسن دا میرے ورگا، حضرت حسین دا باقی تھلے والا تڑ اے پھلے والا جسم میرے ورگا وے۔ اے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا پھر اتنی بس نہیں ہے، میرے مصطفیٰ علیہ السلام ایک دن مسجد نبوی دے اندر خطبہ ارشاد فرما رہے نے، جمعہ دا خطبہ ارشاد فرما رہے نے، سیدہ تیری میری ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے اپنے پترانو حضرت حسن و حسین انج کر کے لمبے لمبے چولے پا دیتے نے، لمبے لمبے کپڑے پا دیتے نے۔ میرے مصطفیٰ علیہ السلام خطبہ ارشاد فرما رہے نے، انج کر کے سامنے نظر پئیے حضرت حسن بھی آ رہے نے، حضرت حسین بھی آ رہے نے، اور ڈگ دے ٹیندے آ رہے نے، اونا دے پیران دے تھلے ایک کرتے آ رہے نے، ایک کمیزاں آ رہیاں نے ڈگ رہے نے۔ میں صدقے تے قربان جاواں، میرے مصطفیٰ علیہ السلام خود ممبر تو اترے نے، انج کر کے جا کے اپنے نواسیاں نو پکڑے آوے، بونگی کلیاں دیا جوانا اے تے میرے پیغمبر دا پیارے اپنے نواسیاں دے نال، حتیٰ کہ حضرت حسن و حسین دا باپ سیدنا علی بھی تشریف فرمانے، حضرات سیدنا ابو بکر بھی تشریف فرمانے، سیدنا عمر عثمان علی بھی تشریف فرمانے۔ میرے پیغمبر نے کسے نو نہیں کیا وے بلکہ آپ خود چل کے گئے نے، اپنے نواسیاں نو لے کر کے آئے نے۔ واہ حسن و حسین تو آڈی عظمت دے کے آ کہنے، تو آڈی شام دے کے آ کہنے، میں کہنا وا جو حسن و حسین دے نال پیار کرے گا کائنات دا رب او دے نال پیار کرے گا، جو حسن و حسین دے نال بغض رکھے گا او جنت دی خوشبو بھی نہیں جے پا سکدا۔ اگر چاہنے دنیا کائنات تے عزت مل جاوے، دنیا کائنات تے رہ کے وقار مل جاوے، پھر حسن و حسین دی عقیدت نو سمجھنا دارا، حسن و حسین دے نال پیار تے کر دارا۔